ساریاں حمداں ساریاں تعریفاں اس رب العالمین واسطے جس رب نے سانو زندگی دے اندر ایک فیری ماہ رمضان المقدس دا مہینہ عطا فرمایا ہے۔ بے حد درود و سلام اس کریم آقا دی ذات تے جدی ذات تے خود خدا اور او دے فرشتے درود پڑھدے نے۔ معزز سامعین کرام، اج دے جمعۃ المبارک دے اندر میرا موضوع ہے عظمت قرآن۔ قرآن دی عظمت کی ہے، قرآن دی شان کی ہے، قرآن پڑھن والے دا مقام کی ہے۔ اللہ تعالی مینوں سنا کے تانوں سن کے اے دیتے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ سامعین محترم، میرے رب نے قرآن دے اندر فرمایا ان الذین یتلون کتاب اللہ۔ تھوڑی مٹی کار ہاں سمجھ آئے گی آواز ہاں کوئی بات کرو، کچھ شعر ہوگا تو پھر بولا سمجھ ان الذین یتلون کتاب اللہ، بے شک او لوگ جڑے اللہ دے قرآن نو پڑھدے نے، کتاب دی تلاوت کردے نے، وَأَقَامُوا الصَّلَاةَ اور نماز قائم کردے نے، وَأَنفَقُوا مِمَّا رَزَقْنَاهُمْ سِرًّا وَعَلَانِيَةً۔ فرمایا جڑے اللہ دے دتے ہوئے رزق وچوں خرچ کردے نے، ظاہری طور تے یا چھپا کے۔ فرمایا جڑے قرآن دی تلاوت کردے نے، جڑے نماز نو قائم کردے نے، جڑے اللہ دے دتے ہوئے رزق وچوں خرچ کردے نے، چھپا کے یا ظاہراً، یرجون تجارہ، فرمایا او اللہ دے نال تجارت کردے نے۔ اللہ نال کی کردے نے؟ تجارت کردے نے۔ کیڑے؟ فرمایا دنیا دے اندر بڑے بڑے تاجر نے، کوئی کسے شے دا تاجر ہے، کوئی کسے شے دا تاجر ہے۔ فرمایا کسے تاجر دی رسائی امریکہ دی منڈی تک ہے، کسے تاجر دی رسائی دبئی تک ہے۔ فرمایا جڑے قرآن دی تلاوت کردے نے، نماز نو قائم کردے نے، اللہ دے دتے ہوئے رزق وچوں خرچ کردے نے، چھپا کے یا ظاہراً، فرمایا اونا دی تجارت رب العالمین دے نال ہوندی، اونا دی تجارت رب دے نال ہے۔ اور تجارت دا یہ اصول ہے کہ جدوں بھی کوئی تاجر تجارت کردا ہے، او دے سامنے نفع بھی ہوندا ہے تے نقصان بھی ہوندا ہے۔ انہوں یہ پتہ ہوندا ہے یہ دے وچوں نفع بھی مل سکتا ہے تے نقصان بھی ہو سکتا ہے۔ لیکن جڑے قرآن دی تلاوت کردے نے، نماز قائم کردے نے،
اللہ دے دتے ہوئے رزق وچوں چھپا کے یا ظاہرن خرچ کردے نے، او میرے رب نال تجارت کردے نے۔ اے تجارت ایسی تجارت ہے جدے وچ گھاٹا نہیں، نفع ہی نفع ہے۔ گھاٹے والا تے سوال ہی نہیں پیدا ہوندا، بھئی گھاٹا آ جاوے، بھئی جیڑا نماز پڑھدا ہے وہ گھاٹے تے نہیں آندا، جیڑا قرآن دی تلاوت کردا ہے انہوں گھاٹا، تے جیڑا رب دے دتے ہوئے رزق وچوں خرچ کردا ہے کدی گھاٹا نہیں آندا۔ اے او سچی تے سچی تجارت ہے جیڑے آدھے رب نال پہ کردے نے بندے، او گھاٹے والے پاسے نہیں جاندے پئے، او تے نفع والے پاسے جاندے پئے۔ پہلی بات کیڑی ہے؟ فرمایا ان الذین یتلون کتاب اللہ، بے شک او لوگ جڑے کتاب دی تلاوت کردے نے، قرآن پڑھتے نے۔ قربان جائیے، قرآن ایسی کتاب ہے کہ جنوں ویکھنا بھی عبادت۔ بھئی دنیا دی کوئی کتاب ہے نا، انہوں ویکھو تے عبادت ہے، تے قرآن نو ویکھو تے قرآن نو ویکھنا بھی عبادت، قرآن نو چھونا بھی عبادت، قرآن نو چومنا بھی عبادت، قرآن نو بیان کرنا بھی عبادت، قرآن تے عمل کرنا بھی عبادت، قرآن دا ترجمہ کرنا بھی عبادت، قرآن دی تفسیر کرنا بھی عبادت، قرآن نو سینے نال لا کے چلنا بھی عبادت، قرآن نو پڑھنا بھی عبادت، قرآن تے عمل کرنا بھی عبادت۔ کتنی عظیم کتاب ہے بھئی، ویکھو نا، چل ایتھوں ہی لے لویے، جیڑا قرآن دے اتے غلاف پایا جاندہ ہے، توجہ کرنا، او غلاف قرآن نو پڑھ دے، یار سمجھو نا، جیڑا جو کپڑا بازارو لے آندا، انہوں تو کے انہوں غلاف بنایا، انہوں قرآن دے اتے چڑھایا، ایک کپڑا قرآن نو پڑھدا تے نہیں، اندہ ادب کیوں ہوندا ہے؟ اندہ ادب کیوں ہوندا ہے؟ اس قرآن دے اتے چڑھے ہوئے کپڑے نو بھی چومیا جاندا ہے۔ یار جیڑا قرآن دے نال لگ جاوے، قرآن پڑھے نا، قرآن دے اتے ہاں جی غلاف بن کے کپڑا چڑھ جاوے، انہوں چومیا جاندا ہے، او دی عظمت تے شان تے مقام ہے کہ یار جیڑا قرآن نو پڑھ لوے او دا مقام کی ہے۔ جیڑا قرآن دا ترجمہ کرے، جیڑا قرآن دی تفسیر کرے، جیڑا قرآن نو بیان کرے، جیڑا قرآن نو پڑھے، جیڑا قرآن نو چومے، جیڑا قرآن نال پیار کرے، سامعین محترم، جے کپڑے دا مقام اتنا ہے تے پھر قرآن نال پیار کرن والے دا مقام کتنا ہوئے گا؟ قرآن اللہ نے حضور نو بڑے معجزے دیتے نے، سر تو لے کے پیراں تک میرے مصطفیٰ معجزہ نے، پر قرآن ایسا معجزہ ہے جیڑا سارے معجزہ تو آلہ ہے۔ رب کائنات نے کسے نبی نو ایک معجزہ دیتا، کسے نو دو دیتے، کسے نو تین دیتے،
کسے نو 4 دتے، کسے نو 5 دتے، کسے نو 12 دتے، کسے نو 13 دتے، کسے نو 33 دتے، کسے نو 53 دتے۔ 53 معجزات دے اُتے رب کائنات نے کسے نو معجزہ نہیں دتا ہے۔ جدو یار دی واری آئی سر تو لے کے پیرا تک رب کائنات نے معجزہ بنا چھڑیا ہے۔ فرمایا میرے نبی دا چلنا بھی معجزہ، میرے نبی دا اٹھنا بھی معجزہ، میرے نبی دا کھانا بھی معجزہ، میرے نبی دا پینا بھی معجزہ، میرے نبی دا مسجد نبی ول جانا بھی معجزہ، میرے نبی دے صحابہ دے سامنے بیان کرنا بھی معجزہ، میرے نبی دا، میرے نبی دی ادا دا معجزہ، سر تو لے کے پیروں دیا تلیاں تک رب نے محبوب نو معجزہ بنایا ہے۔ فرمایا سب تو وڈا معجزہ اللہ نے محبوب نو قرآن عطا فرمایا ہے۔ قربان جائیے، اس وقت دا سب تو وڈا جڑا شاعر سی نا، شاعر او دے نام سی لبید۔ لبید نام سی۔ سبا معلقہ ایک کتاب ہے، سبا معلقہ، یہ درساں وچ پڑھائی جاندی ہے کہ میں بھی پڑھ کے آیا ہوں۔ یہ سبا معلقہ وچ بڑے قیمتی شعر نے، سمجھان واسطے، نصیحت واسطے، ادب واسطے۔ یہ لبید عرب دا جڑا بہت بڑا مشہور شاعر سی، جنہوں امام الشعراء کہا جاندہ سی، مالک الشعراء کہا جاندہ سی۔ اکاز دا میلہ لگدا سی تے میلیاں دے وچ شعراء دا مقابلہ ہوندا سی۔ او شعر کہندے آئے، شعر لکھ دے آئے، اپنے اپنے شعر لکھ کے دکھان دے آئے۔ اے لبید نے جدو سبا معلقہ لکھی نا، اے شعر لکھے تے جننے اکاز دے بازار وچ شاعر آئے سن نا، سارا نے لبید نو سجدہ کیتا۔ انہیں کہا تینوں اسی امام مننے ہیں، آج تک یہ ہو جیا شعر کسے نے لکھے نہیں جے تو لکھے نے۔ اور جنہ اچھا شعر ہوندہ سی انہوں کعبے دے اندر لٹکا دیتا جاندہ سی۔ انہوں نے جدو کعبے دے اندر لٹکایا، سبا معلقہ نو لٹکایا کعبے دے اندر، اللہ نے مصطفیٰ دے اتے سورت کوثر نازل فرمائی۔ رب کائنات نے فرمائی آتویناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر۔ اللہ نے محبوب تے جدو سورت نازل ہوئی، میرے مصطفیٰ نے فرمایا جاؤ اینو کعبے دے اندر ٹنگ کے آؤ۔ جدو کعبے اندر ٹنگیا گیا، اس سورت نو لبید دا گزر ہویا۔ لبید نے آدھے کلام نو ویکھیا، جدو اس سورت نو ویکھیا تے کہن لگا میں ھذا الکلام البشر، کہن لگا یہ کلام کسے بندے دا نہیں۔ بڑے بڑے شعر میں بھی آکھے نے، بڑے بڑے لکھے نے، امام الشعراء واں میں بڑا وڈا شاعر ہاں، ملک الشعر مینوں کہا جاندا ہے، ملک الشعراء کہا جاندا ہے۔ مینوں لوگ شاعری اندر آ کے سجدہ کر دے نے، امام من دے نے، پر میں جدو ایک کلام پڑھیا ہے کہندا ہے ما ھذا کلام
بشر، اے کسے بندے دا کلام نہیں، اے تے رب العالمین دا کلام ہے۔ بس جدو اینا پڑھیا نا اسے وقت ہی آدش سبا ملکہ لا تے تھلے سٹ دیتی، آدھے ہتھاں نال تھلے سٹ دیتی، کہنے لگا یہ کسے بشر دا کلام نہیں ہو سکتا، اے خالق دا کلام ہے۔ انہاں کہے اے ٹنگایا کنے؟ کہ محمد مصطفیٰ نے۔ ٹر گیا جا کے مصطفیٰ دا کلمہ پڑھیا، حضور دی غلامی وچ آ گیا، کہندا میں بڑا شاعر سی، پر آج پتہ لگا ہے ایک کلام واقعی خالق دا۔ اللہ فرماتا ہے فاتو بسورۃ من مثلی، فرمایا ایدی کوئی ایک مثل صورت ہی بنا کے لے آؤ، تو انہوں پتہ لگ جائے گا رب خود ہی فرماتا ہے تسی نہیں بنا سکتے، تسی نہیں بنا سکتے، اتنا بڑا۔ تے جیڑا میاں اس قرآن تے عمل کرے، قرآن نو پڑھے، بیان کرے، ویکھے قرآن نو، قرآن نال پیار کرے، حدیث پاک پڑھ لگا وا، فرمایا قیامت دا دن ہوے گا، قیامت دا دن ہوے گا۔ صحیح مسلم دی حدیث ہے، فرمایا قرآن پڑھن والیاں دی قرآن آپ شفاعت کرے گا، کعبہ بھی شفاعت کرے گا، حجر اسود بھی شفاعت کرے گا، کعبہ بھی شفاعت کرے گا، حجر اسود بھی شفاعت کرے گا، کچا بچہ بھی، چھوٹا بچہ بھی جڑا دنیا تو ٹر گیا ہے وہ بھی شفاعت کرے گا۔ رب فرمائے گا ٹر جا جنت، اللہ سونیا اونی دیر تک نہیں جانا، فرمایا کنی دیر تک؟ جنی دیر تک ایک ہاتھ وچ ماں نہیں ہوے گی، دوجے ہاتھ وچ ابا نہیں ہوے گا۔ فرمایا ماں نو بھی تے ابے نو بھی، چھوٹا بچہ کچا بچہ جڑا دنیا تو ٹر گیا، فرمایا لے کے جنت میں جائے گا، فرمایا بچہ بھی شفاعت کرے گا، کعبہ بھی شفاعت کرے گا، حجر اسود بھی شفاعت کرے گا، تے کعبے دا کعبہ بھی شفاعت کرے گا۔ کعبے نو لے جان تو پہلے پوچھا جائے گا چل اللہ دی بارگاہ وچ، کہندا نہیں نہیں پہلے مینوں حضور دی بارگاہ وچ لے چلو، پہلے مینوں حضور دی بارگاہ وچ لے چلو۔ کیوں؟ کعبہ جا کے سلام عرض کرے گا، یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم جڑے میرے کولوں آ گئے وہ میں سنبھال لیساں، جڑے نہیں آ سکے انہاں نوں تسی سنبھال لو۔ اللہ اللہ قربان جائیے، فرمایا قرآن بھی شفاعت کرے گا، قرآن بھی اللہ دی بارگاہ وچ کھڑا ہو جائے گا، رمضان دا مہینہ بھی کھڑا ہو جائے گا، قرآن بھی شفاعت کرے گا، رمضان بھی شفاعت کرے گا۔ رمضان کہے گا اللہ سونیا ایلے میری بڑی قدر کیتی ہے، روزے رکھے لی، میری بڑی عزت کیتی ہے سو، میرا بڑا ادب کیتا سو، میرے آن تے خوشی کیتی سو، میرے جان تے روندا رہی آئی، میرے جان تے روندا رہیا، میرے آن تے خوشیاں کردا رہیا، میرے نال بڑا ہی پیار کیتا سو۔ اللہ سونیا آج میں سفارش کرنا وا اس بندے لئی، جنت دے دروازے کھول دے۔
فرمایا قرآن آ جائے گا اللہ سونے آئے مینوں راتی تراویاں وچ سندا رہیا راتی تراویاں وچ سندا رہیا پڑھدا رہیا میرے نال پیار کردا رہیا میرے نال محبت کردا رہیا اللہ سونیا میں سفارشی بن کے الدا آ گیا رب العالمین میری سفارش قبول کر ایلو جنت وچ ٹور دے یار قرآن بھی شفاعت کرے تے رمضان بھی شفاعت کرے تے صاحب قرآن بھی شفاعت کرے قربان جائیے جنہاں قرآن دی قدر کیتی قرآن بڑی عظمت دیندا ہے بھائی خلافت عثمانیہ ہن تے سارے بندیاں نوں پتہ ہونا ہے جی 1299 میں شروع ہوئی خلافت عثمانیہ دی بنیاد رکھی گئی سی یہ جڑا عثمان سی نا عثمان اول اینو پنڈ والے نے کٹ دیتا سی یہ بنیاد کیویں رکھی جی پنڈ والے نے کٹ دیتا جی میں نیک بندے چاہتے ہیں نا کہ برے نہ رہیں ایویں برے بھی آدھے نیک نہ رہیں ہن بلا کسے دا دل کردا ہے بھئی اسلام آوے بول دے نہیں تہاڈا تے کردا ہے نا تہاڈا نام تے میں نہیں لیندا پھر جڑے ٹھیکیدار بنے بیٹھے نے انہاں دا نام لیندا بھئی کدوں انہاں دا دل کردا ہے بھئی اسلام آوے پتہ جے اسلام آیا تے ٹوکا چل جانا ہے غریب تے اسلام نو پسند کردا یار اسلام آوے اسلام عمل لے آندا انہاں آکھیا اینو باہر کڈو یار بابا بڑا ہی تنگ کردا اس عثمان نو باہر کڈو یار کڈ دیتا باہر انہاں آکھیا چلو مینوں نہیں ران دیندے ہو تے میں بھی آدھے پیر دے بوئے تے جانا پیر دے بوئے تے ٹر گیا گل کدوں دی ہو رہی ہے 1299 دی پیر آج دے نہیں یہ بڑی پرانی گل چلی یار عثمان اول اپنے پیر دے بوئے تے ٹر گیا تے میاں محمد بخش کھڑی دے تاجدار کلندر رومی کشمیر جن نے شادی نہیں کیتی تے پوچھیا گیا حضور جدو کوئی بندہ جمعہ رات آندی ہے روحاں ٹور جاندیاں نے اپنے اپنے گھراں دے اندر تہاڈی روح کیڑے بوئے تے جائے گی فرمایا کوئی گل نہیں شادی نہیں کیتی آدھے پیر نال تے نبھائی ہے نا میری روح میرے پیر دے بوئے تے جائے گی فرمایا میری روح میرے پیر دے بوئے تے جائے گی انہیں آکھیا چل پنڈ والے کٹ دیتا چل پیر دے بوئے تے رہیے سبحان اللہ ستے خیران جندہ پیر نگری ہوئے زمانے دیا واوا زمانے دیا تکلیفاں مصیبتاں انہوں کچھ نہیں کہہ سکدیاں ٹر گیا عثمان پیر دے کول شامی پہنچیا پیر نے فرمایا پتر اے حجرے اندر سو جا عثمان اول حجرے دے اندر سون گئے نے جڑے پاسے
جڑے پاسے بھی پیر کردے نے اگوں نظر آوندا ہے انج لگدا جویں اللہ دا قرآن پیا ہویا ہے ساری رات بیٹھے رہے ستے نہیں بیٹھے رہے صبح دا ویلا آیا تہجد دے ٹائم تے بوا کھولیا پیر سامنے کھڑا ہے فرمایا کی گل ہے عثمان راتی نیندر نہیں آئی اکے حضور کیویں سو جاندا جڑے پاسے بھی پیر کردا سی ایویں ہی لگدا جویں اگوں اللہ دا قرآن لکھیا ہویا ہے اللہ دا قرآن نظر آندا سی فرمایا خوشخبری آئی میں خواب اندر ویکھیا ہے ایک آواز آئی ہے عثمان تو قرآن دی قدر کیتی ہے اسی تینوں اس علاقے دی بادشاہی دیواں گے جنہ تینوں کڈیا ہے اس علاقے دی بادشاہی عثمان اسی تینوں عطا کران گے اے بادشاہی کیویں لبھی ہے اللہ دے قرآن دی برکت دینا قرآن دی برکت نہ لبھے تے فرمایا جا کہن لگا حضور بادشاہی کی مینوں لبنی مینوں پنڈ والا باہر کڈ دیتا فرمایا جنہ کڈیا ہے اس علاقے دی بادشاہی تینوں ملنی اسی کہہ جو چھڑیا اسی کہہ چھڑیا ملنی ہے تینوں عثمان نے عرض کی تھی ٹھیک ہے حضور مل جائے گی ویلا عثمان نے دین دا کم کیتا جھنڈا لہرایا پرچم لہرایا اسلام دا پھر بادشاہی مل گئی عدالت دے اندر پہلا قانون کی لاگو کیتا ہے آؤ میں تانوں سنانا چاہنا وا ہن دے حکمران بغیرت ہو چکے نے قرآن دا علم کڈی جا رہے نے جہادیاں تا کڈی جا رہے نے او میاں ختم نبوت دا قانون ناموس رسالت دا قانون باہر کڈن تے تلے ہوئے نے حضور دی ناموس تے پہرا دینا بڑی مشکل گل جے عثمان نے پہلا کم کی کیتا ہے فرمایا جننے بھی قاضی ہون گے جدو عدالت وچ مجرم نو پیش کیتا جائے گا قرآن اتے ہاتھ رکھ کے جدو پوچھا جاندا ہے سچ سچ دس جھوٹ نہیں بولاں گا اللہ دے قرآن تے ہاتھ رکھ کے جیڑی بھی گل کراں گا سچی گل کراں گا عثمان نے قانون لاگو کیتا جدو اللہ دا قرآن عدالت وچ آ جاوے کسے جج نے کرسی تے نہیں بیٹھنا کسے جج نے کرسی تے نہیں بیٹھنا کسے مجمع والے نے کسے منصفاں نے مجرماں نے جنی دیر تک اللہ دا قرآن عدالت وچ رہے گا کسے نو بون دی ضرورت ہی نہیں فرمایا اے اللہ دے قرآن دا اعزاز ہے فرمایا قرآن عدالت میں آ جاوے تو پھر کرسیاں تے نہ بیٹھے رہو اللہ دے قرآن دے ادب لئی کھڑے ہو جاؤ اے عثمان نے ادب دیتا ہے اے دسیا اللہ دا قرآن میاں قرآن نال پیار کرو قرآن نال محبت کرو جنہ قرآن نو کنڈ کیتی ہے قسم رب دی ذلیل ہو گئے نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اپنی اولاد نو 3 چیزاں سکھاو
بچہ پیدا ہوتا ہے تھوڑا جہا وڈا ہوتا ہے تینوں سوچ ہو جاتی ہے میں انہوں کہڑے سکول میں داخل کراؤنا باویں میں ہاں تے باویں تسی ہو باویں میں ہاں تے باویں تسی ہو سوچ تے پیدا ہو جاتی ہے نا کہڑے سکول میں انہوں داخل کرانا پھر 3 4 5 سکول ویکھنے نے انہوں دے نصاب چیک کرنے نے نصاب چیک کر کے پھر داخل کروانا ایویں ہے یا نہیں بولو تو صحیح ہے ایویں ہی ہے نا وہ نہیں ویکھنا سی یہ کہڑا نصاب ہے ریاضی دا نصاب ہے انگلش دا ہے اردو دا ہے سب کچھ ہے پر جے نہیں ہے تو قرآن دا قانون نہیں ہے اے نصاب نہیں وچ میاں جڑا مصطفیٰ نے بچیاں لئی نصاب مرتب کیتا ہے وہ تے وچ ہے ہی نہیں وہ کیڑا نصاب ہے فرمایا اپنی اولاد نو 3 چیزاں سکھاؤ کیڑیاں فرمایا اپنے محبوب دی اپنے نبی دی محبت سکھاؤ پتراں نو اے نصاب ہے کی سکھانی ہے بھلا محبت ہن تو تے میں غور کرنا آدھے پتر نو کنی ہے کہ حضور دی محبت سکھانی کنی ہے کہ محبت سکھا رہے ہیں میں کوئی تفرقے بازی دی گل نہیں کردا پیا نہ میں ممبر رسول تے بیٹھ کے یہ جے کدی موقف نو لے کے بیٹھا ہاں لیکن حالات حاضرہ دے اتنے گل کرنی میری مجبوری ہے بھئی جنہیں کہنا ہے بھئی نبی پاک نو پتھر دے اے دیوار دے پیچھے دا علم نہیں نبی پاک نو علم ہی نہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم جان دے نہیں نبی پاک اینج کر کے کردے رہنا پتر دے ذہن وچ گلاں پاندیاں رانا اے محبت سکھا رہا ہے یا بنجا رہا ہے محبت سکھانی ہے تے بہترین ذریعہ مدنی چینل سبحان اللہ تینوں حضور دی محبت دسن گے حضور دی ذات تے درود پڑھیا کر الصلاۃ والسلام علیک یا رسول اللہ حضور دیاں باتاں سنائیاں کر اوے کملی والے نے چن توڑیا ہی مڑ جوڑیا ہی سبحان اللہ اوے مصطفیٰ نے ڈوبیا سورج موڑیا ہی عصر دی نماز پڑھا کے مڑ واپس لے گیا سبحان اللہ انگلی پیالے وچ مصطفیٰ نے اپنے ہاتھ رکھے پانی نہیں سی 1400 صحابہ پانی پی گئے مشکیزے بھر لے سواریاں نو پلا لیا مصطفیٰ دیاں طاقتاں آئے اے جدی محبت اپنی اولاد نو سکھا اے نصاب ہوئے جڑا میرے مصطفیٰ نے دیتا ہے اے سکول والا نے نہیں دیتا اے میرے مصطفیٰ نے نصاب دیتا ہے فرمایا دوسری بات فرمایا اپنے نبی دی آل دی محبت سکھا انہوں نے کہا تو میرا پتر ہے نا ہاں فرمایا جی میں تیری خاطر لڑ پاؤنا نا کوئی تینوں گل آکھے تے میں لڑ پاؤنا تے جے کوئی حضور دی اولاد نو گل آکھے تے میں بھی لڑ پاؤنا جان دی پرواہ نہیں کرنی پتر حضور تے حضور دی آل دی محبت دا ایک تقاضا ہے کہ میں رواں یا نہ رواں مینوں چھڈ دے وی حضور تے حضور دی آل نو نہ چھڈی سبحان اللہ اے حضور دی آل دی محبت سکھانا حضرت ابو بکر صدیق نو پتر نے آکھیا بابا جی فرمایا جی پترا حضرت ابو بکر صدیق لیٹے پیسن کہنے لگے جنگ بدر دے اندر تسی میری تلوار تھلے آئے تے میں پیو سمجھ کے تلوار روک لئی تے سیدنا صدیق اکبر فرما دے پترا صدیق لیٹے لے صدیق اٹھ کے بہ گئے فرمایا پترا گل سن لے
تو تے پیو سمجھ کے مینوں چھڈ دتا ہی جے میری تلوار تھلے آ جاندیاں میں پتر سمجھ کے چھڑنا نہیں سی رسول اللہ دا دشمن کہہ کے سر قلم کر دینا سی اینج محبت سکھا اولاد نو اے ہے او نصاب جڑا میرے مصطفیٰ نے دیتا ہے اے نصاب مصطفیٰ نے نہیں دیتا کہ پڑھ کے سڑکاں دے اوتے آکھن میرا جسم میری مرضی اے کالجاں تے یونیورسٹی دیاں تعلیماں نے جڑیاں روڈ دے اوتے کہہ رہی نے میرا جسم میری مرضی اے جڑے داتا علی اجویری تے خواجہ فرید الدین نظر آندے نے کلندر پاک نظر آندے نے اے اللہ دی قسمے کرسیاں تے بہ کے نہیں پڑھتے رہے بینچاں تے بہ کے نہیں پڑھتے رہے اے مسجداں دے وچ سکیاں چٹائیاں تے ٹوٹیاں چٹائیاں تے روٹیاں منگ پن کے کھا کے اللہ دے دین دی خدمت کرتے رہے اگر چاہنا ہے اپنی اولاد نو نیک بنانا چاہنا ہے اگر نیک بنانا تو پھر اسلام حکمائے اسلام نے لکھا ہے جیڑا بندہ آدھی برادری تے ناز کردا ہے نا برادری تے ناز کردا برادری تے ناز کرنا جی میری بڑی برادری لمبی چوڑی فلاں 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 گندا تھکدا ہی نہیں برادری دے حکمائے اسلام نے لکھا ہے انہوں پوچھ لے تیری برادری وچ کوئی شریعت دے دین دا عالم بھی ہے یا نہیں ہے شریعت دے دین دا عالم بھی ہے یا نہیں ہے قرآن دا حافظ بھی ہے یا نہیں ہے فرمایا اگر او دی برادری وچ شریعت دے دین دا عالم نہیں او دی برادری وچ حافظ قرآن نہیں حکمائے اسلام نے لکھیا ہے انہوں کہہ دے مردہ برادری والے آ تیری ساری برادری مردہ ہے کیونکہ تیری پوری برادری وچ شریعت دین مصطفیٰ دا ایک عالم دین ہی نہیں تسی علماء نو کی سمجھ دے ہو بھئی مولوی دی دوڑ مسجد تک ہے آؤ ذرا حدیث سنا میں تانوں جے کوئی چاند منٹ اتے ہو جاون تے گھبراوا جے نہیں گھبرایا جے نہیں مسجد وچ ویسے ہی نہیں گھبرانا چاہیے تے روزے نال بولدا میں پیاں کہڑا تسی بول دے پے تواڈے کول تے سبحان اللہ ہی لینی بڑی اوکھی جی حالانکہ ایک دفعہ سبحان اللہ کہو 1000 سبحان اللہ دا ثواب نہیں علماء حکماء اسلام نے لکھا ہے اسی ایویں کہہ دینے ہیں مولوی دی دوڑ مسجد تک حدیث پاک امام حاکم نے المستدرک دے اندر حدیث پاک نقل فرمایا قیامت دے دن سب تو پہلے جنت دے دروازے میرے مصطفیٰ لئی کھلن گے حضور دے غلام داخل ہون گے فرمایا جنت دے بوئے اگے چند ایک بندیاں دا اختلاف ہو جائے گا اختلاف حضور دی امت دا رحمت ہے اختلاف جڑا نا اختلاف کسے مسئلے دے اندر اختلاف دا علماء دا اختلاف ہونا کسے مسئلے دے اندر اے رحمت ہے لوگ انہوں ہور ترجیح دیندے ہیں ہور نظریات نال دیکھتے وہ حالانکہ فرقہ فریت وچ نہیں ہوندا کسے مسئلے تے اختلاف ہوندا ہے نا رائے ہوندی ہے ایک بندے دی وہ دے کول مضبوط دلیل ہوندی ہے اختلاف ہو جائے گا تے ہوئے گا کنہاں دا بلا ہنے دسا ہے تانوں جنتیاں دا جنت دے بوئے کہ جنتیاں دا اختلاف ہوئے گا کس گل تے ایک آکھے گا میں پہلے جانا دوجا آکھے گا میں پہلے جانا تیجا آکھے گا میں پہلے جانا اللہ فرمائے گا جبریل یہ تو ہن لڑی ہوندے نے جنت دے بوئے تے لڑی ہوندے ایتھے ہی اختلاف ہویا کھڑوتا ایک آندا میں جانا ہے دوآں دا میں جانا ہے تریاں دا میں وڈیرا میں جانا ہے پہلے میرا حق ہے پہلے میرا حق ہے یا اللہ میرے واسطے کی حکم ہے فرما جبریل ٹور جا انہاں دا جھگڑا ختم کرا اختلاف ختم کرا انہاں کول پوچھی بے کیڑا پہلے جانا چاہندا ہے انہاں دے کول پوچھ لویں انہاں دے عہدے کیڑے کیڑے
اللہ اللہ قربان جائیے جبریل پوچھے گا بھئی تو جو جنت وچ پہلے جانا چاہنا ہے کون ہے؟ آکھے میں حاجی میرا حق بندا ہے میں جنت وچ پہلے ٹر جاواں۔ جبریل فرماندے نے حاجی صاحب ناراض نہ ہویا جے ذرا لین وچ لگو۔ ہاں بھئی تو میں جی نمازی، جبریل فرمان کے نمازی صاحب ذرا سائڈ تے لگو نا، سائڈ تے لگو ذرا تسی۔ جبریل نمازی نو بھی سائڈ تے لا دین گے، اتو آ جائے گا غازی۔ جبریل پوچھن گے تو کیوں پہلے جنت جانا چاہنا ہے؟ اکھے میں غازی ہاں۔ فرمان گے غازی صاحب ذرا سائڈ تے لگو، اتو آ جائے گا پوچھے گا بھی تو کیوں پہلے جنت جانا چاہنا ہے؟ اکھے میں شہید ہاں۔ فرمایا شہید صاحب ذرا سائڈ تے لگو نا، لین وچ لگو، اتو آ جائے گا۔ فرمائے گا تو کیوں جنت وچ پہلے جانا چاہنا ہے؟ اکھے میں زکات ادا کرن والا وا۔ فرمایا زکاتی صاحب ذرا تسی بھی سائڈ تے لگو۔ ہاں بھئی تو کیوں جنت وچ پہلا جانا چاہنا ہے؟ اکھے میں صدقہ و خیرات کرن والا۔ فرمایا خدمت کرن والا میں اس واسطے پہلے جانا چاہنا وا۔ فرمایا صدقہ کرن والے ذرا تو بھی سائڈ تے لگ، تو بھی سائڈ تے لگ۔ ایک پیچھے ہوئے گا، آکھے گا جبریل تو کیوں جنت وچ جانا چاہنا ہے؟ آکھے میں جنت وچ جانا چاہنا وا، ساری زندگی نبی پاک دے دین دا ہوکا جو دیندا رہیا وا۔ فرمایا جبریل کہندے نے اوے حق بھی تیرا ہی بندا ہے، جنت وچ پہلے تو جا، پچھے نمازی نو لے جا، حاجی نو لے جا، زکاتی نو لے جا، صدقاتی نو لے جا، پچھے لے جا، انہاں نو پچھے ہی لے جا۔ جبریل کیوں؟ فرمایا ذرا میں نہ کول پوچھنا وا، نماز دے متعلق تینوں دسدا کون رہی ہے؟ زکات دے متعلق تینوں دسدا کون رہی ہے؟ حج دے احکام تینوں دسدا کون رہی ہے؟ او تینوں جہاد دے احکام کون دسدا رہی ہے؟ شہادت دے جذبے تینوں کون دلاندا رہی ہے؟ اکھے عالم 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 شریعت دے دین دا عالم ہی دسدا رہی ہے۔ فرمایا جے ساری زندگی تواڈے اگے کھڑوندا رہیا ہے، جنت وچ بھی تے اگے ہی جان دیو۔ فرمایا پھر حق تے بندا ہے نا ہوندا اگے جنت وچ، بھئی چھت تے ہوو تاں وی امام دے پیچھے، وچ مسجد ہوے تاں وی امام دے، تے جے باہر نماز پڑھو تے تاں وی امام دے پیچھے۔ تے ایک ٹائم آنا ہے جدو اگے، ایک ٹائم آنا ہے ادو امام دے پہنچن والے پہنچ گئے نے، کئی راہ وچ ہی رہ گئے نے۔ ایک ٹائم آنا امام دے اگے۔ فرمایا جے حکماء اسلام نے لکھا ہے وہ وڈیاں برادریاں تے ناز تے مان کرن والے آ، جے شریعت دے دین دا عالم ہی نہیں تیری برادری وچ، تو مردہ ہے۔ جے 5 بچے نہیں 4 بچے نہیں، کسے ایک نو تے دین دا عالم بنان، اور کسے ایک نو تے قاری قرآن بنانا۔ سامعین محترم، ایک بندہ اخبار دے اندر میں پڑھیا، کمشنر ہے سی، کمشنر، باپ دا جنازہ آیا نا، تے جدو صفحہ بن گئیاں لینا، تے آدھی جیب وچوں سینڈ پوجن والا رومال کٹ کے نا تے اینج کر کے بچھاوے پیا۔ نال دے نے پوچھیا یہ کیوں پیا بچھانا ہے؟ آکھے مڑ دری تے ہے کوئی نہیں، سجدہ جو کرنا ہے۔
ڈری ہے کہ نہیں؟ سجدہ جو کرنا تے مڑ رومال رکھ لوا منہ چگلیوے نہ اوے چگڑا ہے۔ عمران خان کی آکھا سی میرا ابا ہی مینوں جمعے آس لے آندا سی اور میرے وچ تاں میں آدھی گل کرا جڑا آدھے منہ زبانی اقرار کر دے یار کہ انہوں بیان کرنا کوئی جرم تے نہیں ہے یار۔ آدھی زبانی کہے بھئی مینوں کوئی دین دون دا پتہ نہیں سی بس ابا ہی جمعے واسطے لے آندا سی ہیں۔ بھئی دین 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 سیکھو، شریعت احکامات سیکھو بھائی، نماز جمعہ ادا کرنے والے قرآن دے قاری بنو، قرآن نو سینے نہ لاؤ، قرآن نال پیار کرو۔ قرآن اندر ہر چیز دا علم ہے۔ فرمایا حضرت علی کو پوچھا گیا حضور جیڑا بندہ دنیا تے رہ کے آکھے میں جنت دا پھل کھانا چاہنا تے جیڑا مرضی کھاواں کھا سکدا ہے؟ حضرت علی بیٹھے کوفے دی مسجد وچ منبر دے اوتے خطبہ دیندے پئے، آپ نے فرمایا کی سوال کیتا ہی؟ آکھے جنت دا جی پھل کوئی کھانا چاہے دنیا دے اوتے رہ کے، آپ نے فرمایا کھا سکدے؟ اگر کتے ٹور جاوے، فرمایا یا تے باری وچوں قرآن چوک کے پڑھ لوے یا مسجد وچ بیٹھ کے قرآن پڑھنا شروع کر دے جنت دے پھل کھانے شروع کر دے۔ اس قرآن نو اسی کنڈ کر دیتی، اس قرآن نال اسی پیار نہیں کی۔ وہ زمانے میں معزز تھے مسلمان ہو کر، وہ زمانے میں علامہ اقبال قلندر لاہوری فرماندے نے وہ زمانے میں معزز تھے مسلمان ہو کر، ہم خوار ہوئے تارک قرآن ہو کر۔ اساں نے قرآن چھڑ دیتا بھائی، اسی قرآن نال محبت نہیں کیتی، اسی قرآن نال پیار نہیں کیتا۔ سامعین محترم قرآن نال پیار کرو، قرآن دی تلاوت کرنا۔ سامعین محترم اے ذہن وچ رکھنا اے قرآن ہی ہے، اور ساریاں کتاباں ریاضی بھی انگلش بھی میتھ بھی یہ ساریاں بڑاواں ساریاں کتاباں جیڑیاں مگر چاہ کے ٹرنا ہے جدو قبر وچ جاویں گا ساریاں چھڑ جان گیاں، ایک ہی کتاب قبر وچ آئے گی جدا نام اللہ دا قرآن ہے۔ اس کتاب دا نام کی ہے بولو؟ اس کتاب دا نام قرآن ہے، جن نے قبر دی مٹی دے وچوں ہی داخل ہو کے آ جانا ہے۔ انہیں آکھنا ریاضی کتھے ہی پچھار چھڈا ہے، اور ساری زندگی جدے لئی مینوں کنڈ کیتی ہے وہ تو پیچھے رہ گئیاں۔ دس میں وفا والا کہ بے وفا؟ وفا تے قرآن نے کرنی ہے یار۔ جیڑا نصاب میرے مصطفیٰ نے دسیا ہے، فرمایا تیسرا قرآن دی تلاوت کرو، فرمایا ایک حرف پڑھن نال 10 نیکیاں، تے رمضان وچ تے مڑ تھبے نے نیکیاں دے، رمضان وچ تاں تھبے نے نیکیاں دے بھائی 10 نیکیاں۔